من ربو کا آپ فرماتے ہیں مینوں پوچھ دیو کہ من ربو کا یہ مینوں دسو اے جتھے قبر وچ آئے ہو ایک گھر کیدا ہے انہاں کہیا باجو دی مستامی تیرا تے فرمایا جے گھر آوی سلام تے لئی ہائے ہائے جدوں کسے دے گھر آوی بھائی مقصد دے لئی وہ فرشتے گئے ریٹرن واپس آئے آ کے کہندے نے السلام علیکم یا ولی اللہ اے تیرے تے سلام ہوے پھر پوچھدے نے من ربو کا فرماندے نے مینوں اے دسو اے جے نال سلام لئی جے اینو کافر سمجھ کے سلام لئی جے یا مسلم سمجھ کے انہاں کہا جی مسلمان سمجھ کے فرمایا مسلمان نو پوچھ دیو پہ تیرا رب کیڑا ہے اللہ دین کیڑا ہے ہیں اس ہستی دے بارے دنیا وچ کی آندا رہیا اے عمر فاروق نے فرمایا مینوں پوچھ تیرا رب کیڑا تیرا دین کیڑا تسی کیوں نہیں تہاڈا رب تے تہاڈا دین تے ہستی دے بارے تسی کی آندے رہے ہو عرض کیتی رب العالمین اسی عمر کول پوچھنے آ پہ عمر اگوں سانو سوال کر دینے پے ہن جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے جس ویلے سوالاں دے جوابات دے اگے جناب والا پوزٹ سوالات کیتے جڑے ویلے دوویں فرشتے لگے نے جان کہن لگے نمکنو متل عروس عمر فاروق سو جا جس طرح پہلی رات دی دلہن سو جاندی ہے آپ نے فرمایا جان والے کدھر ٹر چلے ہوئے آکھے عمر فاروق اسی جا رہے ہیں جڑے کویسچن کرنے سن کر لے جڑے جواب لینے سن لے لے ان تسی آرام فرماؤ آپ نے فرمایا ٹھہر جاؤ پہلے میرے نال ایک وعدہ کر کے جاؤ مولا علی کرم اللہ وجہہ الکریم آپ نے فرمایا مولا کائنات کہہ رہے نے عمر فاروق نے آکھیا میری قبر وچ آئے ہو تے نیلیاں نیلیاں اکھاں لے کے آئے ہو میرے نال وعدہ کرو اگوں وی جدوں کسے مومن دی قبر وچ آؤ گے نیلیاں نیلیاں اکھاں لے کے نہیں آؤ گے سونی صورت لے کے آؤ گے تاکہ آنے والے نو پہلو بھی پتہ لگ جائے میں بھی مصطفیٰ دا غلام اے بھی مصطفیٰ دے غلام میں بھی نبی دا نوکر تے بھی نبی دا نوکر تے یارو پھر میرے نبی نے فرمایا جدی جمعے نو ڈیتھ ہو جائے جدا انتقال ہی جمعے نو ہو جائے او دے کولو تے سوال ہی نہیں ہون گے او دے کولو تے سوالات ہی نہیں کیتے جان گے خدا دی قسم علماء سی بیان کرنے جڑا جمعے تو علاوہ فوت ہو جائے بس وہ دی قبر تے قرآن پڑھ دے رہو پڑھ دے رہو پڑھ دے رہو او قبر والا قرآن سندا رہے گا ایون جمعے دا روز آ جائے جدو جمعے دا روز آئے گا لکھیا جائے گا اے بندہ قبر وچ جدو آیا ہے او دو دن ہو رے لکھیا جمعے دا گیا ہے اسی تے مٹھنو ویکھ رہے ہیں جڑا ماہ رمضان تے ادھروں جمعے دا روز میں دیکھے نونا میں مرا تے جمعے والا روز ہوئے جدو مرا تے جمعے والا ایک قبولیت دی کڑی ہے پتہ نہیں کدے منہ نکل جانا ہے کہ سائیاں قبول فرما لینا ہے لازم نہیں کوئی لمبی داڑھی کوئی پگ پا کے کرسی تے بیٹھا ہوئے وہی دعا منگے تے قبول ہوندا ہے پتہ نہیں کوئی تے داڑھی منا بھی ایسا بیٹھا ہے جڑا درود ہی میرے نال چوکھا پڑھدا ہوئے وہی دعا کرے تے اللہ قبول فرما لے کہنے جدو مرا تے جمعے والا روز ہوئے جدو مرا تے جمعے والا ہاں جدو مرا تے جمعے والا جڑے ویلے نوید مٹھو دی کب جناب والا چار کھول کلمے دا ورد رہا سی ادو بھی خیال آ رہا سی جدو مرا تے جمعے والا روز ہوئے جدو مرا تے جمعے والا روز ہوئے میری منجی تے کلمے دا شور ہوئے اٹھ اکھ کھلے تے نبی میرے کول ہوئے پڑھو لا الہ
ہاتھ بلند اپنی مرضی نال فرما رہے ہو آواز دا بیلنس میری مرضی نال بلند کر لو لا الہ لا الہ کل ایک میں شعر لکھے ہے او جدو مرات مانگے رمضان ہوئے آج کل شیطان کہہ دو بندے چے جدو مرات مانگے رمضان ہوئے او موت آوے تے مانگے رمضان ہوئے ہر ویلے دور شیطان ہوئے مرن لگیا زبان تے کلمہ رحمان ہوئے پڑھو لا الہ لا اللہ یا رسول اللہ قرب افطار ہے بالکل ایمی 12-13 منٹ باقی نے میرا دل کر دے 2-3 منٹ آئی جان اللہ کرے جمعہ دار ہو اللہ کرے ماہ رمضان ہوئے تو وقت اجل آوے جمعہ دے وقت کار دا اعلان ہوتا پیا ہوئے او میاں سلطانی ٹر گیا تے پھر بندے آکھن میرے جا بندہ جمعے والے دن ایک باری بیمار ہویا تے بندے دس دیتا جی ولی لین آگے میری دادی مرحومہ وہ آکھن لگے انہاں نکھتیاں نو کنے دادیاں پڑھو تو تھکیاں انہیں میں ماں گئے ایک گل دا یقین ہو گیا اچھا میرے جا گناہگار بیمار ہوئے تے دیوانے ان جاؤں دے ٹر گیا او دن بھی تے ایک کچھ نہ کچھ مہربانی فرمان گے نا ہاں مرات جمعے والا روز گوے جدو مرات جمعے والا ایک قدو بابے تھوڑے آنسو ضائع جانے لے اسی طرح محبوب دی محبت وچ کہنا ہے جدو مراؤ تے جمعے والا روز ہوئے میری منجی تے کلمے دا شور ہوئے اکھ کھولا تے سونا میرے کولے ہوئے پڑھو لا الہ لا الہ لا پڑھئے لا الہ الا اللہ محمد رسول اللہ مٹھو شہزادے درجات نو بلند فرمائے اللہ میری تواڈی کامل بخشش فرمائے دو حدیثاں میں مسلم شریف پڑھیاں نے مکمل دعا منگنی ہوئے تو ایویں 1.5 سیکنڈ اندر حضور فرمایا پھر اپنی بخشش دی دعا منگیا کرو ایک میں روایت پڑھی حضرت عائشہ پاک تو کہ تسی اپنی صحت دی دعا منگیا کرو دعا فرماؤ اللہ صحت یابی والی تے بخشش والی سانو زندگی عطا وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین